کر ذکر سائیں دے یاراں دا، کر ذکر سائیں دے یاراں دا، کر ذکر سائیں دے یاراں دا، میں بہشت دے سرداراں دا کراں ذکر سائیں دے یاراں دا، کر ذکر سائیں دے یاراں دا۔ اور آقا دے صحابہ لوگو رب دی پسند ہیں، رب دی پسند ہیں، صحابہ کے دیوانے کہیں سبحان اللہ۔ آقا کے صحابہ لوگو رب دی پسند ہیں، رب دی پسند ہیں، آقا کے صحابہ لوگو رب دی پسند ہیں، رب دی پسند ہیں۔ رتبے جنہاں دے ساڑی سوچ تو بلند ہیں، سوچ تو بلند ہیں، رتبے جنہاں دے ساڑی سوچ تو بلند ہیں، سوچ تو بلند ہیں۔ میں غلام انہا پیار دا کراں ذکر سائیں دے یاراں دا، کراں ذکر سائیں دے یاراں دا۔ اور صحابہ دی جماعت لوگو رب دی جماعت ہے، رب دی جماعت ہے، تو بے شک صحابہ دی جماعت لوگو رب دی جماعت ہے، رب دی جماعت ہے۔ پڑھ اس دعوے تے قرآن دیا آیات، قرآن دیا آیات، پڑھ اس اولئک حزب اللہ ید اللہ فوق ایدیہم، قرآن کی آیات گواہ ہے۔ صحابہ جماعت کس کی ہے؟ اللہ کی جماعت ہے۔ صحابہ دی جماعت لوگو رب دی جماعت ہے، رب دی جماعت ہے۔ پڑھ اس دعوے تے قرآن دیا آیات، قرآن دیا آیات، بڑا اچھا مقام ہے یار سارا دا کراں ذکر سائیں دے، بڑا اچھا مقام ہے سارا دا کراں ذکر سائیں دے یاراں دا، کراں ذکر سائیں دے یاراں دا۔ اور ساڑھے تئی دین پہنچایا ہے صحابہ نے، پجایا ہے صحابہ نے، ساڑھے تئی دین پہنچایا ہے صحابہ نے، پجایا ہے صحابہ نے، جنت دا رستہ دکھایا ہے صحابہ نے، دکھایا ہے صحابہ نے، جنت دا رستہ دکھایا ہے صحابہ نے، دکھایا ہے صحابہ نے۔ احسان من من ٹھارا دا کراں ذکر سائیں دے یاراں دا، کراں ذکر سائیں دے یاراں دا۔ آخری تو شعر، میرے آقا دا دیوانہ ابو بکر صدیق، میرے آقا دا دیوانہ ابو بکر صدیق، میرے آقا دا دیوانہ ابو بکر صدیق، جنوں جان دے زمانہ کون؟ ابو بکر صدیق، میرے آقا دا دیوانہ ابو بکر صدیق، میرے آقا دا دیوانہ۔ کون صدیق؟ رب شان ودھایا ہے، رب شان ودھایا ہے، تاج خلافت دا اس آپ پوایا ہے، تاج خلافت دا اس آپ پوایا ہے۔ جندی بیٹی ہے صدیقہ او دا لقب عفیفہ، جندی بیٹی ہے صدیقہ او دا لقب عفیفہ، سورا سونے نبی دا وہ پہلا ہے خلیفہ، میرے آقا دا دیوانہ اور ہے نصیب بہو سونا، ہے نصیب بہو سونا، صدیق اکبر دے جیاں کہیں دنیا تے نہیں ہونا، صدیق اکبر دے جیاں کہیں دنیا تے نہیں ہونا۔ کراں زندگی تمام او دے نام نو سلام، کراں زندگی تمام او دے نام نو سلام، او نصیب دا امام او دی دنیا غلام، میرے
ابو بکر صدیق میرے آقا دا دیوانہ صحابہ دے نامے زندگی اساڈی یا گال ہر جا دسے دے ودے ہیں ذکر سونے عربی محمد دا کر کے صحابہ دے نعرے مرین دے ودے ہیں زندگی باقی ملاقات باقی السلام علیکم ورحمۃ